کدی سجناں واسطے سجناں دے شالا ذہن خراب نہ ہوون۔ پئے ڈھیون ولدے جی جی وچ، پر غلط جواب نہ ہوون۔ وچ قد نہ رہے وکھریویاں دی، عمران حساب نہ ہوون۔ ہا بازی قطعاً رقیب نہیں جت سکدے، جے کھٹے آپ جناب نہ ہوون۔ مہربانی۔ میتھے اگلا بخت تے راج ہوندا، نہ سخت مزاج بنایا۔ نہ کردی قسمت کنڈ مینوں، ودا جتیاں میریاں چایاں۔ تے اج ہاں حالات دی زد دے وچ، نہیں تاں اکھ اچ اکھ نہ پایا۔ کدی ساتھ عمران نصیب چا دیندا، توں تاں دھنگی ودا آپ بلایا۔ بھئی اوندا کیتا ہویا بیلیا زندگی وچ ہک ہک نقصان میں لکھ سکنا۔ جیہڑے صبح شام ستائی رکھدے نیں، او کل ارمان میں لکھ سکنا۔ تے اوندے جیہڑے وی میرے سر تے ہن، سارے احسان میں لکھ سکنا۔ متاں سجن دی عزت پامال ہووے، نہیں قطعاً عمران میں لکھ سکنا۔ متاں سجن دی عزت پامال ہووے، نہیں قطعاً عمران میں لکھ سکنا۔ بھئی اساں کہیں دے بارے زندگی وچ، ساؤنڈ آلیا، بھئی اساں کہیں دے بارے زندگی وچ کدی رکھیا ذہن بازاری نہیں۔ جیہڑے سنگت وچ دھوکا کردے ہن، اسی اس دے قطعاً وپاری نہیں۔ تے گلاں نال چلاک نہ بنن دیساں، انج ڈھیر وکھا ہوشیاری نہیں۔ اتوں ہور تے وچوں ہور کسے دا، تیرے وانگ عمران مداری نہیں۔ مہر قاسم کالوآنہ صاحب، بھئی تیتھے منیا بخت عروج تے ہے، تیرے نال زمانہ ہویا۔ لکھاں عاشق نیں تیری صورت دے، تیرا ملک دیوانہ ہویا۔ تیرے ناں دا ہر دیاں ہوٹھاں تے عمران ترانہ ہویا۔ تائیں رش نہیں مکدا رنداں دا، تیری اکھ میخانہ ہویا۔ تائیں رش نہیں مکدا رنداں دا، تیری اکھ میخانہ ہویا۔ تے میرا آخری شعر، بھئی بندے کملے پرکھ نہیں کر سکدے، ددھ سمجھ کے پانی من لیندے۔ کئی سنگت دے محل بناون لئی بھوئیں نرم تے ایرے چن لیندے۔ تے ساڈا ڈھیر تجربہ ہے ٹھگ ٹھگن توں پہلے لا ہنجواں دی کن بن لیندے۔ آ ایہو جیہا دور عمران گیا ہے، بندے ٹکر کھوایا گن لیندے۔ آ ایہو جیہا دور عمران گیا ہے، بندے ٹکر کھوایا گن لیندے۔ اتنے سخت لہجے سے بات نہ کرو صاحب، کبھی تمہارے جیسے ہماری چوکھٹ کے دربان ہوا کرتے تھے۔